والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد جاءكم من الله نور صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما وقصد رشي پڑھجی الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وصحبك يا رحمة للعالمين ہم اور صلاة کے بعد جڑی آیت کریمہ خطبے دے اندر پڑھی ہے اللہ نے فرمایا لوگوں تحقیق توڑی طرف ایک نور آیا نور تو مراد کون نے سب مفسرین کرام فرماندے نے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم کی ذات تفسیر قرطبی امام قرطبی نے بھی لکھیا تفسیر در منصور علامہ جلال الدین سیوطی نے بھی لکھیا الیات الاولیاء دے اندر بھی لکھیا اسد الغابہ دے اندر بھی یہ بات لکھی ہے نبی کریم علیہ السلام نے فرمایا صحابہ شیطان 4 مرتبہ بڑا رویا کنی مرتبہ اونچی بولو بچوں تو سے نہیں بولنا بڑے بولو کنی مرتبہ رویا 4 مرتبہ بڑا رویا صحابہ نے عرض کی تھی سنے کدو فرمایا پہلی مرتبہ جدو اللہ نے اپنی بارگاہ چون بار کڑیا لانتی قرار کے وہ تو چیخ مار کے دوسری مرتبہ جدو اللہ نے جنت جو بار کڑیا وہ تو بھی چیخا مار کے رویا سوڑے تیسری مرتبہ فرمایا تیسری مرتبہ تے بڑے ہی رویا سوڑے تیسری مرتبہ کدوں بڑا رویا فرمایا جدو توڑے نبی دی آمد ہوئی بولو سبحان اللہ جدو توڑے نبی دی ولادت ہوئی وہ تو بڑا رویا چوتھی مرتبہ سنے کدوں رویا فرمایا جدو سورہ فاتحہ نازل ہوئی یا مسلمان بھائیو آج لیٹوں سے سجائیوں آج محفل سجائی آج لوکی لنگر پکارے نے جگہ آج گلیاں محلے سجائے نے ان دی وجہ کی کوئی اعلان ہے کیڑا اعلان ہے او کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا پڑھئے کملی والا آ گیا ہر تھان اجے محبت دا ثبوت نہیں دے رہے ذرا اپنی زبانہ نو کھولو نا نبی دے میلاد واسطے پڑھئے کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا ساڈا کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا آؤ مسلمان بھائی اگلی حدیث پاک سنو اے امام زرقانی
المحب دنیا دی شرح میرے کل موجود ہے اور دے اندر حدیث پاک موجود ہے آؤ مسلمان بھائیو حضرت مطلب نبی کریم علیہ السلام دے دادا جان آپ جتوں گزر دے نے جتوں گزر دے خوشبوئیں یودیاں نے کستوری دیاں خوشبوئیں یودیاں نے امام زرقانی فرما دے نے لوگوں پتا دے کیا خوشبوئیں حضرت مطلب نبی دے دادا کھلو دیاں نے اس واسطے یودیاں نے اور نادی پشانی وچ میرے نبی دا نور چمکدا ہے سبحان اسی کہنے کملی والا آ گیا ہر تھاں سویرا گیا ساڈا کملی والا آ گیا ہر تھاں سویرا اگلی سنو بات امام زرقانی نے لکھے آئے امام زرقانی فرماتے نے مکے دے اندر جدو بارش نہ ہونی مکے دے اندر جدو بارش نہ ہونی کھاد پہ جانا تے مکے دے لوکی کی کر دے سی نبی دے دادا جان نبی دا ہاتھ نہیں سی پکڑ دے نبی دے دادا دا ہاتھ پکڑ کے تے عرض کی کرنی یا اللہ ہو یا اللہ ہو یا اللہ ہو یا اللہ ہو اے یا رب العالمین تینو نور مصطفیٰ برکتی نور رسول اللہ صلی اللہ علیہ وسلم خیسن عظیمن یا اللہ تینو نور مصطفیٰ دا واسطے یا اللہ بارش دے دے امام زرقانی فرماتے ہیں جی میری واسطہ نور مصطفیٰ دا پڑا فوراً بارش برسنا شروع ہو جاتی ہے نور مصطفیٰ دا واسطہ پڑا ہمیں بارش برسنا شروع ہو جاتی اور کی پتا چلے کافرہ دا بھی یقین سی کہ نبی دے نور دی برکت لبدی کافرہ دا بھی یقین سی نبی دے نور دی برکت لبدی ہے میرے بار دیکھو نا یار نبی دے نور دی برکت لبدی ہے جے کافر نبی دے نور دا واسطہ پان تے بارش آ سکتی ہے جے نبی دے امتی پان اچھی بولو سبحان اللہ کوئی بندے دے گھروں صلاح کر کے رہے آج بولنا ہی نہیں یہ پچھلے سال 12 ربیع الاول لوگ نہیں بیٹھے ذرا محبت نہ بولو سبحان اللہ جے کافر نو نور مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی برکت لب سکتی ہے جے امتی پکارے اسی بھی آج عظیم رات ہے بڑی عظیم رات ہے جو مرض کر رہے ہو یا رسول اللہ یا رب العالمین نور مصطفیٰ دا واسطے آج راتی جدوں سوئیے نور پیر دا ویلا ہوئے تیرا نبی خواب اندر آ جائے عرض سنا کر لینے کدیا غریبان محلے چڑھے نہیں ہے کوئی بات نہیں اپنے بابوں نے کھڑے کرو بابیاں نو معافی بیماراں نو معافی نوجوان ہاتھ اونچا کر کے ہوا وچ فضا وچ لہرا کے میری نبی دی عظمت دے جھنڈے بنا کے عظیم رات ہے اے بازو گواہ رہن کہ یا اللہ اے ہاتھ اے بازو تیرے نبی دی عظمت دے جھنڈے بن کے اٹھتے رہنے انہاں نو دوزخ وچ نہ کھچنا آؤ مسلمان بھائیو اکھاں بند کر کے مدینے دا تصور رکھ کے میرے نال مل کے پڑھیے کدیا رسول اللہ کدیا غریبان محلے رسول اللہ گناہ گارا رات رے رسول اللہ دی گونج پہ
جان حضرت عبد المطلب فرماندے نے جدوں میرا سونا پوتا پیدا ہو گیا میں گھر گیا وا کیا یا میرا سنیا پتر بڑا سونا پیدا ہوا ہے مینوں گودی دے حضرت عبد المطلب نے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نوں گودی لے آئے جدوں گودی لے آ پشانی چومی ہے پھر فرمایا نہیں آمینہ سونے محمد نوں تو کول رکھ سونے محمد نوں تو سنبھال ایک مکے تے دور ایک بابا ایس رہندا بابا ایس رہندا 120 سال دی عمر ہے میں مل کے آنا ہے اکثر حیران کردا ہوندا سی جب اللہ دا آخری نبی آ جائے گا بابا ان کے گھر وال جھک جائے گا سمجھ آ رہی ہے جنہاں نو آ رہی ہو بولو سبحان اللہ جب اللہ دا آخری نبی آئے گا کعبہ اندے گھر وال جھک جائے گا مطلب کہنے کہ آمینہ سونے نو تو رکھ تے میں بابے ایس نو جا کے مل کے دیا میں مل کے دیا حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ نو چل پہ چلتے چلتے بابے ایس دے گھر دے قریب تو پہنچے نا انہیں چھاتے ویکھیا نبی دا دادا حضرت عبد المطلب آ رہے ہیں چہرہ 14ویں رات دے چاند دی طرح چمکدا پیا تے نبی دے دادے نو آواز دے کے آندا ہے وادی سبا آواز دے کے آندا ہے نبی دے دادا جان عبد المطلب رک جاؤ پہلے تسی میرے کول اوندے رہے ہو اج ایتھے ہی رک جاؤ اونے استقبال واسطے میں خود آواں گا کیونکہ نبیاں تے رسولاں دا امام تواڈے ویلے آ گیا ہے سبحان اللہ تواڈے ویلے آ گیا ہے آؤ مسلمان بھائیو پھر کی ہویا او بابا ایس درس کے حضرت عبد المطلب نبی کریم علیہ السلام نے دادا جان کو لایا سب تو پہلے آگے قدم چومے نے پھر پشانی چومی ہے کہنے لگا عبد المطلب سچی دسی میں 4 سوال کرنے نے انہاں نے جواب دیا دے سچی دسی عبد المطلب اج رات جڑی پچھلی گزری ہے عبد المطلب دس کعبہ تیرے گھر ول جھکیا یا نہیں جھکیا عبد المطلب آندے نے ہاں رب کعبہ دی قسم ہے میں خود ویکھیا ہے کعبہ میرے گھر ول جھکیا ہوا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ آمد مصطفیٰ کعبہ میرے گھر والے ایک سوال ہو گیا عبد المطلب سچی دسی عبد المطلب سچی دسی کیا مکے پاک دیاں بکریاں کیا مکے پاک دیاں بکریاں بولیاں نے کہ نہیں بولیاں حضرت عبد المطلب کہنے لگے ہاں باقی میں بیٹھیا ہے مکے دے جانور بول پہنے دو سوال ہو گیا تیسرا سوال دسی مولوی اشرف علی تھانوی نے نشر الدین بدر بھی لکھیا ہے اے عبد المطلب جڑے مکے دے درخت نے کیا ہرے بھرے ہو گئے نے انہاں دے پھل آیا کہ نہیں آیا حضرت عبد المطلب کہنے لگے ہاں میں دیکھیا ہے راتوں رات مکے دے سارے درختاں دے پھل آ گیا ہے مکے دے سارے درختاں دے پھل آ گیا ہے پھر چوتھا سوال کہنے لگا عبد المطلب آخری سوال ہے بڑا خصوصی سوال ہے لوکی آنے نے ختم نبوت دی کیڑی گل ہے یہ 2-4 مولویاں دی گل ہے میرا نبی اجے پیدا نہیں ہویا ختم نبوت دے ڈنکے ادوں ہی بچن لگ پے نے کہنے لگا بابا ایس جدی 120 سال عمر ہے کہنے لگا عبد المطلب سچی دسی جڑا پتر تیرے گھر پیدا ہویا ہے اندی مورے اندے کندیاں دے درمیان گردن تو نیچے اگ تو پشت دے اوپر دو کندیاں دے درمیان تاجدار ختم نبوت
پڑھا گا اگر زندگی وفا نہ کیتی اپنے سونے پتر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو کہہ دے اے پوتا اے پاپا ایس نو قیامت دے دن بھول نہ جائی سبحان اللہ اب دل مطلب کہنے لگے اب دل مطلب کہنے توجہ گردن چوڑ نکلنے لگے میرے بڑے توجہ گردن چوڑ نکلنے لگے اب دل مطلب کہنے لگے اے پاپا ایس تو میرے پتر محمد نو کیویں جان رہے پاپا ایس کہنے لگا اب دل مطلب میں کلے نہیں جاندا فرشی بھی جان دے عرشی بھی جان دے وہ اللہ دا آخری نبی کائنات دا ذرہ ذرہ جاندا ہے اللہ دا آخری نبی ہے کہاں یسی آسیا او کملی والا آگیا ہر تھا سویرا ہو گیا آگیا ہر تھا سویرا ہو گیا اندر حدیث پاک موجود ہے حضرت طلحہ بن برا رضی اللہ تعالیٰ عنہ عمر 10 سال کنی عمر 10 یا 11 سال دا بچہ کتنا گندا ہے طلحہ بن برا میرے نبی دی بارگاہ چاہے ایک قدمہ دیکھ کے روئی جا رہے ہیں روئی جا رہے ہیں روئی جا رہے ہیں فرمائے طلحہ سار اٹھاؤ کیا ہوا آپ کو عرض کی یا رسول اللہ میں آپ سے محبت کرتا ہوں میں آپ سے پیار کرتا ہوں فرمائے طلحہ ماں باپ سے بڑھ کر جی یا رسول اللہ ماں باپ سے بھی بڑھ کر ساری کائنات سے بڑھ کر جی یا رسول اللہ ساری کائنات سے بڑھ کر آپ سے محبت کرتا ہوں نبی کریم علیہ السلام نے فرمایا طلحہ اٹھ کھڑا ہو جا طلحہ بن برا اٹھ کے کھڑے ہو گئے میرے آقا نے فرمایا طلحہ تلوار کتے سونے نیام ہی چوک فرمایا باہر کر طلحہ جا اپنے باپ دا سر لے کے آیا یہ تین میرے نال محبت ہے آؤ مسلمان بھائیو حضرت طلحہ بن برا رضی اللہ تعالیٰ عنہ 10 یا 11 سال دی عمر بغیر سوچے سمجھے محسوس کیتے ہیں تلوار پکڑی ہے دوڑ لگا دیتی ہے لوگوں پیچھے ہٹ جاؤ جدو مسجد نبی دے دروازے چوں باہر گئے نے میرے نبی نے فرمایا اے طلحہ بن برا جی یا رسول اللہ فرمایا پیچھے آ جا طلحہ بن برا نے پیچھے مڑ کے نہیں ویکھیا کتے بے ادبی نہ ہو جائے گستاخی نہ ہو جائے کتے حکم پورا نہ ہوئے میرے آقا نے فرمایا اے طلحہ بن برا میرے کول آ جاؤ طلحہ بن برا رضی اللہ تعالیٰ عنہ آ گئے نے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے کھول بٹھایا ہے فرمایا طلحہ بن برا باپ نو قتل نہیں کیتا جاندا باپ نو قتل نہیں کیتا جاندا میں تیرا پیار پرکھنا چاہتا سی میں تیری محبت پرکھنا چاہتا سی تو اللہ دے نبی نال کتنی کو محبت کرنا ہے فرمایا صحابہ گواہ ہو جاؤ یا اللہ میں تیرا محبوب گواہی دینا وا کہ طلحہ بن برا جڑا ہے تیرے نبی نال سچی محبت کرتا ہے یا اللہ طلحہ بن برا دی خیر فرما دینا سبحان اللہ طلحہ بن برا دی خیر فرما دینا میرے آقا نے فرمایا طلحہ بن برا جولی اگے کرو طلحہ بن برا رضی اللہ تعالیٰ نے جولی اگے کی تھی نبی کریم علیہ السلام نے کچھ نہ عطا کیتا فرمایا طلحہ بن برا جاؤ طلحہ بن برا چلے گئے بنو قریظہ دی بستی جتے سینہ قبا دے وچ قبا دی آبادی حضرت طلحہ بن صحابی رسول اللہ کار سی حضرت طلحہ بن برا جدو گئے نا بنو قریظہ دی بستی چوندیا ہوندیا چند دن گزرے نبی کریم علیہ السلام نے دسیا کہ سنیا جڑا تہاڈا غلام طلحہ بن برا ہے نا سنیا وہ بڑا سخت بیمار ہے قریب المرگ ہے ہو سکتا ان کی موت تھوڑی دیر بعد واقع ہو جائے
میرے سونے نبی نے فرمایا میرے لجپال نبی نے فرمایا رب دے حبیب نے فرمایا جگ دے طبیب نے فرمایا ارشاد راہی نے فرمایا رب دے معافی نے فرمایا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے صحابہ اٹھو نا طلحہ بن برا دا پتہ لین چلیے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم رات دا ویلا بنو قریظہ جڑے نے او میرے نبی دے بہت بڑے دشمن نے اس بستی چوندیاں ہوندیاں قبا دی بستی پہنچ گئے نے جدوں طلحہ بن برا دا گھر آیا ہے میرے آقا طلحہ بن برا دی سرحدی کھڑے ہو گئے نے طلحہ بن برا نو بلاندے رہے نے طلحہ بن برا گرودگی دے اندر نے آپ نو ہوش نہیں ہے میرے نبی نے فرمایا اے طلحہ بن برا دے گھر والے ہو جدوں ان ہوش آ جاوے جدوں ان ہوش آوے ایدی طبیعت سنبھلے تے مینوں دسنا اگر اے فوت ہو جاوے اگر ایدی زندگی مک جاوے تساں غسل نہیں دینا تساں غسل نہیں دینا تساں کفن نہیں دینا تساں جنازہ نہیں پڑھانا قبر اندر نہیں رکھنا اے طلحہ بن برا دے گھر والے ہو ایک غسل بھی میں دیاں گا جنازہ بھی میں پڑھاں گا کفن بھی میں دیاں گا طلحہ بن برا نو قبر بھی اللہ دا رسول خود رکھے گا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ آمد مصطفیٰ آمد مصطفیٰ آمد مصطفیٰ طلحہ بن برا نو سب کچھ میں آ کے کرا میرے نبی وصیت کر کے چلے گئے طلحہ بن برا نو تھوڑا جا فاقہ ہویا طلحہ بن برا نے میرے گھر والے ہو مینوں انج لگدا ہے میریاں گلیاں وچوں میرے محلے وچوں نبیاں دا امام گزر کے گیا خوشبو دسدی ہے اللہ دا محبوب ایتھوں لگ کے گیا اللہ دا محبوب لگ کے گیا ہے گھر لاندے نے لگ کے نہیں گیا تیرے سرانے کھڑا رہا ہے تینوں بلاندے رہنے تینوں ہوش ہی کوئی نہیں طلحہ بن برا نے ہائے ہلاکت ہوئے ہائے ہائے میرے سونا بلاندا رہا میں بولیا کوئی نہ طلحہ بن برا نے میرے گھر والے ہو میرے واسطے کوئی سونا پیغام دے کے گیا یا نہیں گیا گھر والے کہندے نے ہاں سونا پیغام دے کے گیا ہے طلحہ بن برا نے دسو نالے کہنے لگے گھر والوں خاموش خاموش میں لیٹ کے میں لمے پہ کے اللہ دے محبوب دا پیغام نہیں سننا مینوں سہارا دے کے بٹھاؤ کی دے بے ادبی نہ ہو جائے نبی دا فرمان لیٹ کے نہیں سن رہے اسی اذانہ لمحہ پہ کے سن رہے ہیں اسی اذانہ لیٹ کے سننے ہیں اذان ہو رہی ہوندی ہے ٹی وی چل رہا ہوندا نماز دا پتہ ہی کوئی نہیں پتہ ہی کوئی نہیں نماز دا اذان ہو رہی پتہ ہی نہیں اللہ اکبر اللہ اکبر آپ سب ملکہ زبیدہ دا نام سنیا جی ہارون رشید دی بیوی بادشاہ ہارون رشید دی بیوی ملکہ زبیدہ بڑی نیک خاتون سی جدوں دا وصال ہویا نا کسی نو خواب اندر میری پوچھیا کی معاملہ بنیا کہ اللہ نے بخش دیتا ہے انہیں آکھا کیڑی نیکی کام آئیا تیڑی نیکی کام آئیا انہیں آکھا ایک دفعہ شوربہ کھانا میرے سامنے سے روٹی دا ٹکڑا میں لیا میں شوربے ہی ڈبویا اپنے منہ دی طرف لے کے جان لگی مسجد کے اندر مؤذن مسجد منارے تے کھڑے ہو کے پتہ کی پڑھ رہا سی میں سنانا تو سبحان اللہ کو ملکہ زبیدہ مسلمان بھائیوں کہنے لگی مؤذن جڑا ہے مسجد منارے تے کھڑا ہو کے پڑھدا پیا ہے اللہ اللہ
اسی تیرے نام دا حیا تو ساڈے نام دا یا کیتا اسی تیرا حیا تینوں بخش دتا دیکھو اذان دا ادب کرن نال بخش دتا اسی اذان دا ادب ہی نہیں کرتے اچھا ایک ہوندا ایل سی ڈی یا ٹی وی بعض اوقات کچھ دوست ایسے ہوندے نے جے افسا ایل سی ڈی دی آواز بند کر دیندے تے باقی وہ کنجر خانہ چل رہا ہوندا بھئی اللہ دا نام ہے سار تو دوپٹے اتارے نے خیر عورتاں نے پھر کی فائدہ یہ آواز بھی چلا اللہ تعالی عمل دی توفیق دے طلحہ بن بلا کہنے لگے میں نبی دا فرمان میں سہارا دے کے بتاؤ میں نبی دا فرمان بیٹھ کے سننا 10 کے 11 سال بچہ چھوٹا جا بٹھایا ہاں جی میرے گھر والے ہو سونا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا ہے صحابہ آپ دے گھر والے کہنے لگے طلحہ بن برا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جدوں طلحہ بن برا اندا موت واقعہ ہو جائے اے فوت ہو جائے دنیا فانی تو چلا جائے تسا غسل نہیں دینا تسا کفن نہیں دینا تسا جنازہ نہیں پڑھانا تسا قبر وچ نہیں رکھنا نبیاں تے رسولاں دے امام نو تسی اطلاع کر دے آجے میں اللہ دا محبوب خود غسل بھی دیواں گا خود کفن بھی بناواں گا خود جنازہ بھی پڑھاواں گا خود قبر وچ بھی رکھاں گا بیان طلحہ بن برا تیرے نصیباں تو قربان جائیے اسی بھی عرض کر لینے سنیا کدی ساڈے تے بھی علم آئے گا کوئی دعا کر کے سویا کرو میں سو جاؤں یا صفا کہتے کہتے میں سو جاؤں یا صفا کہتے کہتے میں سو جاؤں یا صفا کہتے کہتے بن برا کہنے لگے ہاتھ بن کے کہنے لگے اے اماں جان اے ابا جان اے میرے چاچیو تایو میرا ایک پیغام ہے آخری برا میری گل پوری کرے آجے اگر میرے موت آ جائے میں فوت ہو جاؤں میرے نبی نو اطلاع نہ دیا جائے میرے نبی نو اطلاع نہ دیا جائے میرے نبی نو نہ دسیا جائے آپ ہی کفن پا کے غسل دے کے جنازہ پڑھا کے دفنا دیا جائے گھر والے میں طلحہ بن برا یہ بڑی عظمت والی بڑی برکت والی بات ہے اللہ کا نبی خود غسل دے یہ بڑی خوش نصیبی ہے اللہ کا نبی خود غسل دے خود غسل دے خود جنازہ پڑھائے قبر وچ رکھے یہ بڑی خوش نصیبی ہے طلحہ بن برا فرماتے ہیں مینوں پتہ ہے خوش نصیبی بڑی ہے لیکن دیکھو نا جس بستی وچ قبا بستی وچ میرا گھر راستے وچ بنو قریظہ دی بستی آندی ہے بنو قریظہ میرے نبی دے دشمن نے میں چاہنا وا کوئی دشمن میرے نبی نو نقصان نہ پہنچائے میں اپنی خوش نصیبی سونے دے قدماں سے قربان کر دیا گا میرے نبی نو کوئی نقصان نہ پہنچائے سمجھ آ رہی ہے لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک ہاتھ اٹھا گئے میرے نال لبیک لبیک یا رسول اللہ لبیک لبیک مدرے ہاتھ اٹھا کے لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ میں اپنا سب کچھ قربان کر دینا خوش نصیبی میرے نبی نو کوئی نقصان نہ پہنچے طلحہ بن برا دا انتقال ہویا انہیں دفنا کے آپ دی بستی جو چند لوگ قبا دی بستی جو فجر ویلے میرے نبی دے پیچھے نماز پڑھی میرے نبی نے پڑھیا اللہ اکبر
سنا پڑی توجہ سنا پڑی سورت فاتحہ سورت ملائی رکوع کیتا میرا نبی پڑھ رہا سبحان ربی العظیم سبحان ربی العظیم سبحان ربی العظیم پچھلے تیسری صف دے اندر بخاری پڑھ رہے ہیں پچھلے تیسری صف دے اندر حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ جدو میرے نبی نے سبحان ربی العظیم پڑھیا پھر میرے نبی نے پڑھیا سمی اللہ لمن حمیدہ سمی اللہ لمن حمیدہ حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ پیچھے کھڑے ہو کے آنے نے ربنا لکل حمد یہ میں نے کیا بول دیا یہ تو نماز میں نہیں پڑھنا تھا فوراً ہاتھ رکھیا میں نے کیا بول دیا یہ تو نہیں پڑھنا تھا نماز میں فوراً ہاتھ رکھیا انہا مطلب کی یہ سمی اللہ لمن حمیدہ سن لیا اللہ نے جس نے ان دی حمد کی تھی ربنا لکل حمدہ مطلب ہے کہ یا اللہ ساریاں حمدہ تیرے واسطے ہاتھ رکھ لیا منہ دے میرے نبی نے السلام علیکم ورحمت اللہ السلام علیکم ورحمت اللہ فرمایا کون تھا ربنا لکل حمد کہنے والا کون تھا سعد رضی اللہ تعالیٰ کے کھڑے ہو گئے سونیا میں سی جسم کمدہ پیا سی میرے آقا نے فرمایا سعد قریب آؤ امام الانبیاء نے فرمایا اے سعد قریب آؤ سعد قریب آ گئے نے میرے آقا نے فرمایا اے سعد ربنا لکل حمد کیوں آکھیا سونیا بجائے بڑی جدو تسا سمی اللہ لمن حمیدہ کیا سونیا میرے دل اندر خیال آیا میں جے گناہگار صحابہ دا عقیدہ ویکھ اور آج ہی ویکھ میں جے آج 4 کتاباں پڑھ علامہ فہمہ ہو جائے تو میرے ورگا ہے کوئی نہیں صحابہ دا عقیدہ ویکھ بخاری پڑھ رہے ہیں سونیا میں جے گناہگار دی حمد اللہ نے سن لئیے میں جے گناہگار دی حمد اللہ نے سن لئیے سونیا جدو اے تسا پڑھے آئے میری زبان چوں بے ساختہ ربنا لکل حمد نکلے آئے میں کیا یا اللہ پھر ساریاں حمدہ ساریاں تعریفاں دے لائق تو ہی ہے یا اللہ ساریاں تعریفاں تیرے واسطے نے یا رسول اللہ بے ساختہ نکل گیا ہے میرے آقا نے فرمایا اے سعد نبیہ دے رسولہ دے امام دے سینے لگ جاؤ سینے لگے نے فرمایا سعد مبارک ہو گئے اب جبریل میرے کول بیٹھے ہوئے نے جبریل میرے سونیا اللہ نو ساتا ایک جملہ بڑا پسند آ گیا ہے جملہ بڑا پسند آ گیا ہے سونیا اپنے غلامانو کہہ دیو ہر نماز اندر سمی اللہ لمن حمیدہ تو بعد ربنا لکل حمد پڑھیا کرو فرمایا سعد تیرے اس جملے نو فرشتے اٹھا کے لے کے جا رہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ آمد مصطفیٰ آمد مصطفیٰ آمد مصطفیٰ اٹھا کے لے کے جا رہے ہیں سلام پھر میرے آقا نے دیکھیا قبا بستی چند لوگ آئے نے فرمایا میرے طلحہ کا کیا حال ہے یا رسول اللہ کا انتقال ہو گیا فرمایا میں تو کیا سی میں نے دسیا جے سونیا سا دسنا سی طلحہ بن برا نے خود منع کیتا ہے کہ بنو قریظہ دی بستی بچوں میرے نبی نے گزر کے جانا ہے تو اس بستی میرے نبی دے دشمن رہندے نے میں اپنی خوش نصیبی نبی دے قدمہ دے قربان کرنا کہ سونیا انہیں آکھے میں نے دفنا دیا جے تو میرے واسطے دعا کرا دیا جے اچھی بولا سبحان اللہ دعا کرا دیا جے طلحہ بن برا واسطے دعا کر دے
میرے سونے نبی نے فرمایا میرے لجپال نبی نے فرمایا رب دے حبیب نے فرمایا جگ دے طبیب نے فرمایا ارشاد راہی نے فرمایا رب دے ماہی نے فرمایا دعا دے چہرے والے نے فرمایا علم نشہ دے سینے والے نے فرمایا اور فجر دی پیشانی والے نے فرمایا حامیم دیا کرونا والے نے فرمایا یاسین دے سیب والے نے فرمایا رحمت للعالمین دے تاج والے نے فرمایا سونی گفتار والے نے فرمایا سونے کردار والے نے فرمایا ساری کائنات وچوں سونے چہرے والے نے فرمایا قبا بسی والے ہو اج دعا ایتھے نہیں کرنی اج دعا ایتھے نہیں کرنی سونیا دعا کتھے کرنی ہے فرمایا اج طلحہ دی قبر تے جا کے کرنی ہے طلحہ دی قبر تے جا کے کرنی ہے واہ طلحہ بن برا تیری عظمت تو قربان جائیے تیری خوش نصیبی تو قربان جائیے تیری محبت مصطفیٰ تو قربان جائیے میرے آقا چل پہنے فرمایا صحابہ اٹھو تسی بھی چلو صحابہ کرام بھی چل پہنے صحابہ فرمان دینے نبی کریم علیہ السلام طلحہ بن برا دی قبر وال جاندے پہنے میرے نبی بڑا رو رہنے میرے نبی بڑا رو رہنے اکھا جو جمع جمع سجاری نے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم طلحہ بن برا دی قبر تے پہنچے نے ایک ایسی دعا کی تھی ایک ایسی دعا کی تھی جڑی اج تک کسے واسطے دعا نہیں کی گئی میرے نبی قبر تے کھڑے ہو گئے فرمایا صحابہ تسی بھی گواہ ہو جاؤ اور دعا واسطے ہاتھ اٹھا دیتے نے یا رب العالمین اجڑا قبر دے وچ طلحہ بن برا تیرے نبی نال سچی محبت کردا ہے سونیا اے جڑا یا رب العالمین اے طلحہ بن برا جڑا قبر وچ آرام کردا پیا کل قیامت دا دن جدوں آ جائے کل قیامت دا دن جدوں آ جائے یا رب العالمین اے طلحہ بن برا جدوں تیری بارگاہ وچ حاضر ہوئے گا یا اللہ طلحہ کرو حساب نہ لے تو اپنی شان دے لائق طلحہ بن برا لو مسکرا دے طلحہ بن برا تیرے لو دیکھ کے مسکرا دے گا طلحہ بن برا تیرے لو دیکھ کے مسکرا دے گا اے جے ختم نبوت اصل اے جے میلاد دے منن والے اے جے میلاد دے منن والے نبی نال سچا پیار کرنے والے نبی دے نام تے سب کچھ قربان کر دے ہر چیز قربان کر دے حضرت محترم حضرت عمر بن قتیبہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے الخصائص الکبریٰ میں حدیث پاک موجود ہے فرماندے نے عمر بن قتیبہ میرے والد بہت بڑے عالم سن بہت بڑے عالم فرماندے نے میرے باپ نے میں نے دسیا جدو اللہ اج دی رات جڑی ہے نا اج دی رات جدو یہ رات آئی نا اللہ رب العزت نے فرشتیاں نو حکم دیتا آسمانہ دے دروازے کھول جنتاں دے دروازے کھول دیو رب العالمین نے فرمایا فرشتوں ایک دوسری نو مبارکاں دیو فرشتے مبارکاں دیندے پے عمر بن قتیبہ فرماندے نے نال ہی رب العالمین نے فرمایا 70,000 حورا 70,000 کنیاں بولو 70,000 حورا ہوا وچ فضا وچ کھڑیاں ہو گئیاں کیوں فرمایا جدوں میرا محبوب اس دنیا سے آئے گا اے حورو تسا سلامی پیش کرنی ہے تسا یہی آہنا ہے کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا اے مسلمان بھائیو کل جدو جلوس نکلنا ہے جلوس کے اندر بھی یہی نعرہ لگانا ہے جھنڈے لڑا کے اس طرح نعرہ لگانا ہے کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا نور اصلی چمک گیا غیب تیرا ہو گیا وہ ساڈا کملی بڑی ساڈا کملی والا
دنیا تے آئے گا تسا سلامی پیش کرنی ہے یا اللہ کیسی سلامی فرمایا تسا کہنا ہے السلام سلامی پیش کرنی ہے اللہ نے ایک نور دی چادر سورج تے اوڑ دیتی سورج دا نور ہوڑ ود گیا نال رب العالمین نے ہر آسمان دے زبوج یقوت دے ستون لگائے جویں زبوج تے یقوت دے ستون لگے عمر بن قتیبہ فرماندے نے میرا باپ دس دیا اس رات ساری کائنات روشن ہو گئی ہے میرے نبی کریم علیہ السلام جدوں معراج دی رات آسماناں تے گئے نے سارے آسماناں تے نہ ستوناں نوں روشن ویکھیا فرمایا جبریل اس ستون کادے نے عرض کیتی سونیا رب نے کوٹی ولادت دی خوشی وچ سارے آسماناں تے لائے نے لگوائے نے پھر رب العالمین 70,000 کستوری تے امبر دے درخت حوض کوثر دے ارد گرد لائے نے کیوں اج میرے محبوب دی آمد میرے محبوب دی آمد عمر بن قتیبہ فرماندے نے میرا باپ یوں دسدا پہ آئے آندا پہ آئے 3 دن کعبے دے وچوں آواز آندی رہی لاد اور غصہ تیری موت دا وقت قریب آ گیا ہے میرے کول اللہ دا محبوب آ رہا ہے اللہ دا محبوب آ رہا ہے حضرت عبد المطلب فرماندے نے جدوں میرا سونا نبی اس دنیا تے آ گیا دائیاں غسل دین لگیاں نے حضرت فاطمہ بنت عبداللہ فرماندیاں نے الخصائص الکبریٰ زرقانی حلیۃ الاولیاء دیگر سیرت دیاں کتاباں فرماندے نے جدوں میرا نبی اس دنیا تے آیا ہے فرماندیاں نے فاطمہ بنت عبداللہ فرماندیاں نے ہر پاسے چانن سجے نور کھبے نور اوپر نور نیچے نور بلکہ اماں جی آمینہ پر پوچھنے اماں جی آمینہ تساں کتنا نور ویکھیا جدوں میرا نبی پیدا ہویا فرماندیاں نے جدوں خارجہ نور میرے وچوں نور دا ظہور ہویا بیٹھی میں مکے بیٹھ کے ملک شام دے میں محلات ویکھ لینے ملک شام نال نہیں گلی سی ملک شام نال نہیں گلی سی ہزاراں میل دور میں ایک نکتہ دیتا ہوں ایک اماں جی آمینہ نبی نے غیر نبی نبی عورت نہیں ہو سکتی ایک غیر نبیہ ایسا بات ہے سنی غیور مسلمان بھائیو ایک غیر نبیہ نبی دے نور دے وسیلے دے نال ملک شام دے محلات بیچ سکتیاں نے اگر نور والا نبی خود چاہے خادم چوک دور کوئی نہیں عرضاً کر لو یا محمد چاند بن کر سامنے خواب میں
अम्मा जी आमना फरमादियां ने दाइयां गुसल देन लगियां हाथ में पिछों आवाज आउंदी है गुसल क्यों देन लगियां हो फना क्या नहीं आमना पाक करन लगियां हाथ में पिछों आवाज आउंदी है नी तायो इनु पाक करन दी लोड़ नहीं इते कायनात नु पाक करन आया है कितना को पाक कीता मेरे नबी ने कदम रखिया सारी रूह जमीन पाक हो गई फरमाया जो बुखारी शरीफ जो लग लिया अर्द मस्जिदों व तहूरा अल्लाह ने पूरी रूह जमीन मस्जिद और पाक कर छोड़ा अम्मा जी अलीमा सादिया सलामुल्लाह अलैहा आप को भी उन्ना दाइयां ने पूछया जदों कुएं ते कपड़े धोन आईयां ना नी अलीमा पहले ते कपड़े धोन हुंदी सी हुण कपड़े धोन क्यों नहीं मैं लोड़ ही नहीं पैंदी नी अलीमा साडा ते पेशाब कर देंदे ने साडे बच्चे जिहड़े मक्के उसी लै के आओ पलीत कपड़े कर देंदियां ने अम्मा अलीमा फरमानी चुप हो जाओ तोड़े पहन के पलीत कर देंदे ने मेरा होवे जिहड़ा पलीता नूं पाक करन आया है आखिरी बात करके इजाजत अम्मा जी आमना फरमादियां ने कल मौलिदुल उरूस मुहद्दिस इब्न जोजी दी लिखी 15 नफसी दे कोल मौजूद है हम दे अंदर ही बात मौजूद है मुहद्दिस इब्न जोजी लिखदे ने जब इमाम अल-अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम की आमद हुई है आप दी विलादत मुबारक हुई है अम्मा जी आमना खुद फरमादियां ने अम्मा जी आमना खुद फरमादियां ने अम्मा जी आमना फरमादियां ने अम्मा जी आमना फरमादियां तवज्जो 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 अम्मा जी आमना फरमादियां ने हाथ में खैबी छो आवाज आउंदी पई है हाथ में खैबी छो में आखिरी गल सुना के मैं छोड़न लगा आखिरी गल सुना के इजाजत चाहन लगा अम्मा जी आमना फरमादियां ने हाथ में खैबी छो आवाज आउंदी पई है हाथ में खैबी छो आवाज आउंदी पई है नी आमिना अपने घर दा बुआ ना खोली अपने घर दा दरवाजा ना खोली अपने घर दा बुआ ना खोली अपने घर दा दरवाजा ना खोली मैं पूछया आदमे खाबी जो आवाज देने वाले वजह भी दस अपने घर दा 3 दिन 3 रात बुआ क्यों ना खोला मियां मीना तेरी गोदी विच चांद वाला कोई आम नहीं महबूब खुदा तेरे पुत्र दी जियारत करन वास्ते 3 दिन 3 रात फरिश्तियां ने आउणा है 3 दिन 3 रात फरिश्तियां ने आउणा है मेरे नबी दी शान वर्गा नहीं ना है गाला ने खत्म कर लो मैं छोड़न लगा सबसे औला हो आला हमारा नबी सबसे औला हो आला सारी महफिल को परेशान नहीं कीता अपने हाथ में लहराओना कैमरा मारना हाथ में लहराओना कैमरा मार भी ना जेड़े वेख केड़े हाथ नहीं मार हाथ हवा में फजा में लहरा के नबी जी असमत जड़ा नहीं उठाता नाल ना फड़ के हाथ उठा के पढ़िए सबसे औला हो आला हमारा नबी सबसे औला हो आला हमारा नबी सबसे बाला हो आला हमारा नबी सबसे औला हो आला हमारा नबी सबसे बाला हो आला हमारा नबी अपने मौला का प्यार